اللہ کریم نے میرے تے تہاڈے دنیا تے آمد تو پہلے تے اللہ کریم نے قلم نو حکم فرمایا نون والقلم وما یسطرون فرمایا قلم جی مولا فرمایا آدم دی امت دی تقدیر لکھ قانون لکھ تقدیر لکھی جا رہی ہے قلم دے نال لوح محفوظ اے اس طرح کر کے جدوں قلم لکھ تے قلم نے عرض کی یا اللہ کی قانون لکھا توجہ میرے اللہ نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ کہ جیڑا نیک ہے وہ جنتی ہے تے جیڑا گناہگار ہے قلم نے قانون لکھیا کہ نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے کی اللہ اگے کی لکھا اللہ فرمایا حضرت نوح دی امت دا قانون لکھی اللہ کی لکھا فرمایا اوہی لکھ جڑا نیک ہے وہ جنتی ہے تے جڑا بدکار ہے وہ دوزخی قلم نے لکھ کے مڑ کے عرض کی اللہ ہن کی لکھا فرمایا ابراہیم دی امت دا قانون لکھ مولا اے دا قانون کی ہے اللہ فرمایا اوہی لکھ کہ جڑا نیک ہے وہ جنتی ہے تے جڑا بدکار تے گناہگار ہے دوزخی ہے قلم نے لکھ کے عرض کی اللہ ہور کی لکھا فرمایا ہن حضرت داؤد دی امت دا قانون لکھ یا اللہ اے دا کی قانون ہے فرمایا اوہی ہے نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون قلم نے لکھ کے عرض کی یا اللہ ہن کی لکھا اللہ فرمایا موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا کی قانون ہے اللہ فرمایا انہاں دا بھی قانون ہوئی ہے کہ جڑے نیک ہون گے جنت چ جان گے دوزخ جڑے دوزخ وچ بدکار جاون گے لکھ کے قوم قلم نے عرض کی یا اللہ اگے کی لکھا اللہ فرمایا عیسیٰ دی امت دا قانون بھی لکھ یا اللہ انہاں دا کی قانون ہے اللہ فرمایا اوہی قانون ہے نیک جنت چ جاون گے گناہگار دوزخ چ جاون گے جڑے ویلے قلم نے لکھی عرض کی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا کلمہ محمد غلامہ دا قانون لکھ قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا کلمہ ٹھہر جاؤ نکی لکھن لگی ہے عرض کر دی یا اللہ وہی لکھن لگی جو سارے باری لکھیا ہے کہ نیک جنت جاؤں گے گناہگار دوزخ جاؤں گے اللہ نے فرمایا کلم ٹھہر جاؤ اے یار دے غلام نے ان آواز سے قانون بدلنا ہے عرض کی دیا اللہ کی لکھا اللہ فرمایا لکھ امت گناہگار ہے رب بخشن امت گناہگار ہے تے رب پتہ چل گیا اے کسے نو کسے دا منہ پہ مار دے ورنہ جے تیرے میرے عملہ وال جائیے تے رات نہ گزرے ساڑیاں شکلاں تبدیل ہو جاون بس کسے نو کسے دا منہ پہ مار دے کسے نو کسے دا منہ پہ مار دے اے سرفراز فریدی آسی کہہ رہے سن نا کہ او آجڑی بکریاں چار رہے سی تے بکری پیچھے بگیاڑ لگیا تے بکری بھی دلدلے تے بگیاڑ بھی دلدلے تے بگیاڑ روے تے بکری ہسے تے بگیاڑ کہہ لگا میں رونا تو ہسنی مرد ہوں جانا تے بکری کہنے لگی وے او وے سورج ڈوب دے سورج ڈوب جانا تے میرے آجڑی گھر جانا نا بکریاں چار کے تے واڑے چ جدوں بڑھنیاں جانیاں تو نے گننیاں تے وچ میں نہیں ہونا تے میرے مالکا مینوں ڈھونڈن آ جانا تے میرے سائیاں مینوں ڈھونڈ کے لے جانا تے تیرا تے سائیں کوئی نہیں پتہ چلیا کسے دا سائیں ہوے تے او بچا ہی لیندا